الحمد لمن له الخلق وخلق فقدر فهدى نسلم ونصلي على سيد الحياة شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وسند الكائنات محمود المقام عند الله معصوم الخلق عند الله مخدوما ومعصوما ومقصودا ومطلوبا محبوبنا ومحبوب عند ربنا أسوة كافة شفقة رحمة للعالمين أكرم الحامدين سيد العابدين إمام الأولين والآخرين أسوة كاملا شفقة كاملا رأفة كاملا أنوسة كاملا رؤوفا كاملا أطوفا كاملا شفيعا كاملا شفيقا كاملا رفيقا كاملا أرفقا أشفقا أرحما أكرما أكملا أجملا أشرفا أزرفا أنور الخلق عند الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب مريم
إذ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد جمل إقبال محمد. اللهم صل على محمد كمل آمال محمد. صل على نور أنوار محمد. صل على حضور محمد. صل على قلب سرور محمد. صل على منظوم محمد معلوم محمد مخدوم محمد معصوم محمد مطلوب محمد مقصود محمد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. قابل صد احترام ذی قدر علماء کرام، حاضرین، سامعین، مسلمین، مخلصین، موحدین حضرات، السلام علیکم. اللہ جل جلالہ دا بڑا ہی فضل اور مہربانی جس ذات حق سچ نے محض اپنی شفقت اور عنایت دے پیش نظر اساں تساں نام یا کام دے مسلمانوں پھر اپنے گھر دے اندر دین دی نسبت نال چند گھڑیاں مل بیٹھن دی توفیق عنایت فرمائی. دعا ہے کہ اللہ تواڈے ذوق نو، تواڈے شوق نو، میری اور تواڈی حاضری نو اللہ قیامت والے دن تواڈی ساڈی بخشش دا ذریعہ بنا دے. کافی دیر تو تسا حضرات اس توحید و سنت کانفرنس دے اندر شریک ہو. زیادہ طویل گفتگو دا پروگرام نہیں، صرف اپنی حاضری نو باعث سعادت سمجھدے ہویا چند ہی معروضات تواڈی خدمت دے اندر پیش کرنے دا ارادہ رکھدا. اللہ صحیح معنی دے اندر حق حق اور سچ سچ قرآن و سنت دی روشنی وچ بیان کر سکنے دی توفیق عطا فرماوے. دنیا دے اس جہان وچ ہر چھوٹا بڑا انسان مشہور ہے کہ گناہاں دا پتلا ہوندا انسان.
بندے کو غلطی دا سرزد ہو وجنا یہ کوئی انسان دی شان دے بھی خلاف نہیں اور بعید بھی نہیں۔ انسان بحیثیت انسان ہون دے بھول کے غلطی بھی کر سکتا ہے، نسیان دے طور تے بھی کر سکتا ہے، جان بوجھ کے بھی کر سکتا ہے، جوانی وچ ہی کر سکتا ہے، بڑھاپے چ ہی کر سکتا ہے۔ ہویا جو انسان یا نسیان وچوں ہے تے یا انس وچوں ہے، محبت دے چکر وچ آ کے بھی غلطی کر سکتا ہے، عقل دی غلطی نال بھی آ کے غلطی کر سکتا ہے۔ کسے نہ کسے شکل وچ انسان دا ہاتھ پیر اگاں پچھاں ہل ویندا ہے، غلطی ہو ویندی ہے، مگر اللہ پاک نے انسان نو غلطی تو بچاون واسطے جڑا قانون قرآن مقدس وچ بیان فرمایا ہے، اگر او قانون الہی بندے دے دل وچ موجود ہوئے، اگر او دا تصور تے یقین بندے دے ایمان دے اندر محفوظ ہوئے، تا پھر او بندہ بڑی آسانی نال جرم تو بچ سکتا ہے، گناہاں تو بچ سکتا ہے، غلطیاں تو بچ سکتا ہے۔ اس واسطے انہاں تمام تر غلطیاں دا دروازہ بند کرن واسطے اللہ پاک نے انسان واسطے ایک مختصر قانون قرآن مقدس وچ بیان فرمایا ہے۔ جی او تیرے میرے وجود تے فٹ آ گیا تا بندہ ہر دور وچ غلطی تو محفوظ ہو گیا۔ جاگ دے پے ہو یا تھکے پے ہو؟ جاگ دے تو پے ہو، لیکن یہ جاگنا تھوڑا نہ جاگن دے برابر پہ لگ دے۔ اس واسطے جاگن دا ثبوت انج دیو نا کہ تھوڑی کوئی حرکت تو پتہ لگے کہ تسا واقعی تھوڑے جسم و جان دے اندر روح موجود ہے، اور تسا میرے نال دو چار کلمے بول کے اگا ٹرنا چاہندے ہو۔ تھوڑی دیر چل ساں، ہے ارادہ سارے دا؟ ہاتھ کھڑے نہ کرو، پہلے تھوڑے موڈے تھکے پین ہاتھ کھڑے ہو کر کے۔ اس واسطے میری عادت نہیں کہ میں سارے کو سارا دن ہاتھ کھڑے کروانا رہا۔ ہاتھ کھڑے نہ کیتے کرو، صرف زبان نال ہاں نہ کر چھوڑی کرو، گل پتہ لگ ویندی ہے۔ ہون جاگ دے پے ہو سارے؟ آکھو سبحان اللہ، ماشاء اللہ، اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک نے کتنا سوکھا، کتنا آسان اور کتنا سستا قانون قرآن پاک بیان فرما دیتا ہے۔ یہ ہکا گل تیرے میرے دل دماغ وچ آ کے رچ ونجے، بس ونجے، بیٹھ جاوے، کھب جاوے، تا پھر بندہ ستاں دھرتیاں دے تلے ہی لگا ونجے تا بندہ کدے گناہ دا شکار نہیں ہو سکتا۔ ستہ مکانہ وچ بند کھڑا ہوئے، جتھے انہوں پتہ ہے کہ اتھے نر چڑھئی اندر نہیں آ سکتا، مگر او دے دل جدو او قانون ہوندہ ہے، اس قانون دی برکت نال او بندہ ستہ کمرے دے اندر تالے لگے پہ ہوندن، ہر پاسو دروازے مکفل ہوندن، کھڑکیاں روشندان بند ہوندن، بندے نو پتہ بھی ہوندہ ہے کہ اتھے ویکھن والا کوئی نہیں، مگر او اس قانون دی برکت نال انہاں ستہ کمریاں دے اندر ہی بندہ گناہ تو بچ کے پاک ہو کے باہر آتا ہے۔ جے او قانون توڑے ساڑے اندر رچ ونجے نا، تول اے مسلمانہ نو آکھنا نہ پوسی داڑھیاں نہ کٹائیاں کرو، اے مسلمانہ نو آکھنا نہ پوسی کہ داڑھیاں منائیاں نہ کرو، اللہ دے پاک پیغمبر دی سنت دا حیاء کیتا کرو، اللہ دے پاک پیغمبر دے چہرے دا حیاء کیتا کرو، اللہ دے پاک پیغمبر نال تعلق دی وفا کیتی کرو، اللہ دے پاک پیغمبر نال محبت دا اظہار کیتا کرو۔ اللہ دے پاک پیغمبر نال محبت دا اظہار اے ہے کہ جیویں چہرہ محمد دا اللہ نو پسند ہے، ایویں امتی نو محمد دا چہرہ پسند ہونا چاہیے۔ اللہ نے جڑا نبی دا چہرہ پسند کیتا ہے وہ انہیں ہاں جی میں اسا تو سب بنا کے آئے، کم از کم اس چیز دا تصور اگر دل چ پیدا ہو ونجے تو تونوں ایہو جیاں کوئی نہ بڈھا نظر آسی تے نہ جوان نظر آسی جس بندے چہرے تے اس طرح پھیریا ہویا ہوئے، جس بندے داڑھی کٹا کے ڈیزائن بنایا ہوئے، ایہو جیاں تونوں نہ کوئی مولوی نظر آسی نہ پیر نظر آسی نہ انہاں دا کوئی مرید نظر آسی۔ ہر بندے دے چہرے تے اوہی رنگ ہونا ہے جڑا رنگ اللہ نے محمد کریم دے چہرے دا پسند کیتا ہے۔ اللہ اکبر، بڑا دکھ ہوئے، بڑا افسوس ہوئے
دعویٰ ساڈا کیا ہے تے ساڈا عمل کیا ہے؟ جاگ دے پائے ہو؟ اشاعت التوحید و سنت، ساڈے دعوے وچ توحید بھی ہے تے نال سنت بھی ہے۔ ساڈے بزرگاں نے جڑا نا تجویز کیتا ہے جماعت دا، اے دے وچ کوئی شے رہن نہیں دیتی۔ جس بندے دے دل وچ توحید ہووے او دل سنت تو خالی نہیں رہ سکدا۔ جس بندے دے دل وچ پیغمبر دی سنت دا حیات قدر ہووے او دل کدے اللہ دی توحید تو محروم نہیں رہ سکدا۔ ناراض تا نہیں تھیندے پے؟ میں تو اٹھاونا نہیں کہ کس داڑھی رکھنی تے کس نہیں رکھنی۔ اگر تسا رکھنی ہے ساڈے تے احسان نہیں کرنا، جے نہیں رکھنی تا دن قیامت دے لتراں دی انتظار کرو۔ پھر اگاں ہر بندے دا اپنا اپنا معاملہ ہونا ہے، کوئی کسے نو اتھے بچاون والا نہیں ہونا، چھڑاون والا نہیں ہونا، ہر بندہ اپنی جان دا ذمہ دار ہونا تے خود حساب دینا ہے۔ البتہ واز کرنا ساری ذمہ داری ہے، سچی گل پیغمبر دی دس دینا ساری ذمہ داری ہے۔ وما علینا الا البلاغ، ساڈے تک پہنچاونا ذمہ داری ہے، منواونا بولو جبر کوئی نہیں، زبردستی کوئی نہیں۔ لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی، اللہ فرماندا ہے میں دو رستے واضح کر دیتے ہیں، ہدایت دا راستہ بھی دس دیتا ہے، زلالت والا راستہ بھی دس دیتا ہے۔ اور بندے دی اپنی پسند ہے کہ زلالت نو پسند کردا ہے یا اللہ والوں آئی ہوئی ہدایت نو پسند کردا ہے۔ ڈرتا نہیں وے گئے؟ ٹھیک تو بیٹھے ہو نا؟ انشاءاللہ میں ہونے قرآن پڑھنا شروع کر ساں تو اس گل بالکل کھل کے واضح ہو ونجنی ہے کہ یہ جتنے گناہ معاشرے دے اندر پیدا ہوئن یا اگاں ہونے یا پیچھا ہو چکے او دی وجہ تے علت ہے کہ جڑا قانون تے ضابطہ اللہ نے تیرے میرے واسطے گناہ تو بچن واسطے بنایا ہے، او ضابطہ تے قانون جدو چھوڑے ہے بندے نے ترک کیتا ہے، بندے نے کنڈ پیچھے سٹے ہے، تاں ون کے بندہ گناہ وچ مبتلا ہویا ہے۔ جب تک وہ قانون تیرے میرے اکھاں دے سامنے رہے ہے اس وقت تک بندے دا ہاتھ پیر گناہ والے پاسے نہیں ہلیا، بندہ رہا تا سدھا تک ہدایت والے رستے تے رہے۔ ہون قانون جڑا اللہ ذکر کیتا ہے اس قانون دا نا قرآن دی بولی وچ الحیا، اس قانون دا نا کیا ہے؟ حیا۔ بندے دے دل وچ حیا پیدا ہو ونجے اللہ دا، حیا پیدا ہو ونجے پیغمبر دا، حیا پیدا ہو ونجے شریعت دا، حیا پیدا ہو ونجے قرآن دا، حیا پیدا ہو ونجے اللہ رحمان دا، تول بندہ مردہ مر جاوے او دا ہاتھ پیر غلط پاسے کدہ ہی حال نہیں سکدا، کیونکہ او دے دل چو فوراً حیا والا جڑا چراغ ہوتا ہے نا او ٹمک دیتے چمک دیتے دمک دیتے رمک دے، اس روشنی وچ انہوں پتہ لگ جاندہ ہے کہ اس رستے وچ رب دی ناراضگی موجود ہے، او فوراً اپنا رخ اس پاسے پھیر دے جس پاسے اللہ دی رضا موجود ہوئے، محمد پاک دی راہ موجود ہوئے۔ ہون پتہ لگ گیا کہ سوکھا سستا قانون کیڑا ہے تیرے میرے گناہ تو بچن واسطے کہ دل پیدا ہوئے؟ بولو تو صحیح زور نال بولو، حیا پیدا ہو ونجے۔ اللہ نے حیا دیاں مثالاں قرآن پاک وچ دیتی ہیں، اور جتھے جتھے اللہ نے حیا دیکھیا اس جگہ دا ذکر بھی کر دیتا، اس بندے دا ذکر بھی کر دیتا، او چاہے عورت ہائی تے بھاویں مرد ہا تے بھاویں بچہ ہا تے بھاویں جوان ہا، بھاویں کوئی اللہ دا نبی ہا تے بھاویں اللہ دا ولی ہا، اللہ او دی ایک ایک حرکت نو قرآن بنا چھوڑیا۔ اللہ فرماتا کیوں قرآن بنایا ہے کہ اے دے دل وچ حیا اتنی ہے، میں اے دی حیا نال اتنی وفا کی تھی کہ میں اے دی حالتاں نو قرآن بنا چھوڑیا، اے دی حرکت نو قرآن بنا چھوڑیا، اے دے بولن نو قرآن بنا چھوڑیا، اے دے چلن نو قرآن بنا چھوڑیا، اے دی ایک ایک نقل و حرکت نو پسند کر کے میں اپنی کلام قرآن مقدس دا حصہ بنا چھوڑیا۔ جاگ رہے ہو؟ آنکھو تو صحیح سبحان اللہ، سبحان اللہ نال نال آنکھی کرے وہ چونکہ اے ہے اللہ دا ذکر۔
یہ کسی مولوی واسطے بندہ نہیں آدھا ماشاءاللہ یا سبحان اللہ، یہ بندہ اپنے نامہ اعمال وچ نیکیاں وچ اضافہ کر رہا ہوندا ہے۔ تہاڈا دل ہے کہ ساڈیاں نیکیاں وچ اضافہ ہوندا رہے، چونکہ بیٹھے جو ہاں محفل دین دی ہے، مجلس دین دی ہے، ول جیڑا لالا بیٹھے ہوا کوئی ایک لمحہ بھی اللہ دی عبادت تو خالی نہ گزرے۔ مومن آدمی دن قیامت دے اسے لمحے تے لحظے تے پچھتاسی جیڑے لحظے وچ بندے نے اللہ دا ذکر نہیں کیتا، تے جیڑا لالا اللہ دے ذکر وچ گزر گیا اوہ تواڈے واسطے خیر ہے، اسے لحظے وچ برکت ہے۔ تا اللہ پاک نے قرآن مقدس دے اندر فرما دیتا کہ جتھے حیا آیا ہے اس حیا نو میں انج پسند کیتا ہے کہ رہندی دنیا تک انہاں دیاں مثالاں کائنات دے اندر پیش کر دیتی ہیں۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب مریم۔ اللہ اکبر۔ یہ بندہ اکھاں بند کر کے ستا ہے، نبین ہے یا بین ہے؟ چٹے رومال لائیو تیرے سامنے گچی تان کے بیٹھے بابا، پیچھا نہ ویکھ۔ جس اکھاں بند کیتے ہیں مینوں تا پتہ ہے او ہن بھاویں چوری پیا چھپاوے اپنی، اتھے اکھاں کھول کے بیٹھنا ہے، برائے مہربانی اتھے اکھاں کھول کے بیٹھنا ہے، چونکہ یہ واز ہے قرآن پاک دا۔ قرآن پاک نال دلی محبت ہوئے تا ول دل قرآن والے پاسے ہوئے، دل دماغ ساری توجہ کیڑے پاسے ہوئے؟ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم۔ اللہ کریم جدو قرآن نازل کیتا ہے، قرآن اللہ نے اپنے جوان تے نازل کیتا ہے، قرآن اللہ نے اپنے محبوب تے نازل کیتا ہے، قرآن اللہ نے رحمت کائنات تے نازل کیتا ہے، قرآن اللہ پاک نے فخر دو عالم تے نازل کیتا ہے، قرآن اللہ نے صاحب تاج تے نازل کیتا ہے، قرآن اللہ نے صاحب معراج تے نازل کیتا ہے، صاحب مقام تے نازل کیتا ہے، صاحب شان تے نازل کیتا ہے، صاحب اعلان تے نازل کیتا ہے، صاحب معرفت علم پیغام دے اتے اللہ نے قرآن نازل کیتا ہے۔ جنہیں ملے قرآن نازل کیتا ہے اسے پیغمبر نو اللہ فرماتا ہے او سونے دا سردار محمد پاکا، قرآن تا میں نازل پیا کرینا، یہ واقعہ تا میں نازل پیا کرینا، اس واقعہ دا شاہد بھی میں ہاں، اینی گواہ بھی میں ہاں، مینوں اس گل دا پتہ ہے جو واقعہ کتھے پیش آیا ہے تے کیویں پیش آیا ہے، مگر میرا پیغمبر واذکر اے واقعہ میں تیری زبانی چو سننا چاہنا، اے میں تیری زبانی چو بیان کرانا چاہنا۔ اس وقت میرا پیغمبر قرآن تا میرا ہوئے پر زبان تیری ہوئے، اے قرآن تا میرا ہوئے پر اے بیان تیرا ہوئے، اے قرآن تا میرا ہوئے پر تیری زبان دا اعلان ہوئے، اے قرآن تا میرا ہوئے پر ساری کائنات واسطے پیغام تیرا ہوئے۔ اس وقت اللہ فرماتا ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ، اے میرے پاک پیغمبر او گلاں پڑھ پڑھ کے سنا تے او واقعہ یاد کرتے دنیا نو بھی سنا، جڑا واقعہ میں محفوظ کیتا ہے اس کتاب دے اندر، جڑی کتاب نو تیرے واسطے خزانہ بنایا، جڑی کتاب نو تیرے واسطے مخزن بنایا، جڑی کتاب نو تیرے واسطے شفقت بنایا، جڑی کتاب نو تیرے واسطے قانون بنایا، جڑا قرآن تیرے واسطے دستور بن کے آیا، منشور بن کے آیا، اصول بن کے آیا، رہبر بن
کے آیا، شافی بن کے آیا، ہاں ساری کائنات واسطے ہدایت دا نمونہ بن کے آیا۔ او کتاب میں تیری اتے نازل کی تھی، اس قرآن چ واقعہ میں نقل کر چھوڑیا۔ اس وقت میرا پیغمبر ہن انج کر وذکر فی الکتاب مریم، اس واقعے نو نقل کر جو واقعہ حضرت مریم علیہ صلوات اللہ دے نال منسوب ہے۔ یعنی کتنی شان معلوم ہوندی ہے کہ واقعہ پتہ نہیں کدوں پیش آیا ہے۔ اللہ دے پاک رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی نبوت تو پہلے دا واقعہ ہے، مگر اللہ پاک نے انہوں اس قرآن دا حصہ بنا کے ول بڑے شوق نال اللہ فرماتا ہے سونے اے واقعہ اپنی زبان نال ذرا سنا۔ میں بھی سننا چاہتا تے پوری کائنات نو بھی تیری زبان تو سناونا چاہتا۔ یعنی اللہ نو اتنا پسند آیا کہ اے واقعہ اللہ نے سب تو پہلے اپنے نبی دی زبان تو جاری کرا دیتا۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، اے میرے پاک پیغمبر اس مریم عفیفہ دا واقعہ بیان کر، اس با پردہ عورت دا واقعہ بیان کر، اس صاحب شرم و حیا بی بی دا واقعہ بیان کر، جڑا میں تیری زبان تو بیان کراونا چاہنا۔ اس وقت وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، مریم دا نا گھن کے اللہ کیا، یعنی اس دا حیا اتنا پسند آیا، اللہ نے او دے نا دیا سورتاں نازل کر دیتیاں، او دے نا دیا آیات نازل کر دیتیاں۔ اللہ نے اس مریم دا کئی سورتاں دے اندر ذکر فرما دیتا۔ قرآن پاک دے اندر بڑی کثرت دے نال اللہ نے مختلف مواقع دے اندر مختلف سورتاں دے اندر او دے حیا نو پسند کر دے ہویا، او دے نا دیا سورتاں بھی نازل کر چھوڑیاں، او دے کئی سورتاں دے اندر او دے تذکرے بھی سنا دیتے، او دے چرچے بھی سنا دیتے، او دے تبصرے بھی سنا دیتے۔ تے اللہ پاک فرمانے او سونے دا سردار محمد پاکا، میں تیری زبان تو مریم دا حال سننا چاہنا، میں تیری زبان چو مریم دا ذکر سننا چاہنا، میں تیری زبان تو مریم دا تذکرہ تے چرچہ تے تبصرہ سننا چاہنا، تیری زبان تو دا حال تے احوال تے واقعہ سننا چاہنا۔ اس وقت میرا پیغمبر قرآن جدو میں نازل پہ کرنا، قرآن تا میرا ہے مگر قرآن اس ویلے آکھیا جدو تیری زبان چو گزر کے آیا ہے۔ ایک قرآن تا لوح محفوظ تے پہلے موجودا، مگر اینو جاندہ بھی کوئی نہیں تے پہچاندہ بھی کوئی نہیں۔ اے جدو ہی دنیا تے مشہور ہویا، اے میرا پیغمبر اس قرآن دی شہرت ہوئی، انما یسرناہ بلسانک، اے تیری زبان نال قرآن نو مشہور کر چھوڑیا۔ اس وقت میرا پیغمبر جس واقعے نو عزت ملنی ہوئے تے شہرت ملنی ہوئے تے اچھا مقام ملنا ہوئے، اس نو میں تیری زبان تو سننا چاہنا، تیری زبان تو نشر کراونا چاہنا۔ اس وقت میرا پیغمبر واقعہ بیان کر، اس لئے تساں تا کول کوئی نہ آوے میرا پیغمبر، میں ساریاں گلاں نقل کردہ رہ گیا تے میں محفوظ کردہ رہ گیا، آ میں تینوں سناندہ ونجا۔ اے میرا پیغمبر او واقعہ سارا میں تیرے تک پہنچاواں تے تو پوری کائنات تک پہنچا دے۔ اذن تبزت من اہلہا مکان شرقیہ، او بی بی مریم ایک مکان شرقی دے اندر، ایک کونے شرقی دے اندر کیڑے ویلے پالے ہوئیے جوان ہوئیے، اس ویلے اس عورت نے سب تو پہلا غسل کرن دا پروگرام بنایا تے اللہ پاک نے او دے غسل دا ذکر قرآن چ کر کے او دے حیا نو اجاگر کرن واسطے اے ساریاں گلاں اللہ رپیٹ چا کریں دے۔ اللہ فرماندا ہے ویکھو دے دل دے اندر میں اللہ دا کتنا حیا موجود ہے۔ پہلا غسل کرن واسطے اس نے شرقی مکان تے شرقی جگہ دا انتخاب چا کیتا۔ اللہ کریم فرماندا ہے فاتخذت من دونہم حجابا۔ حیا دسیا بھی ہے کہ حیا کیڑی شے دا نام ہے، یہ لفظاں وچ حیا نہیں، وجود وچ حیا ہے۔ بولو توجہ ہے،
یہ دا تعلق لفظاں نال نہیں کہ حیا حیا کیڑی شے دا نا اللہ فرماندا ہے آؤ میں تانوں دساں حیا کیڑی شے دا نا ہے جے حیا پیدا کرنا ہے تو ول او حیا مینوں پسند ہے جڑا حیا مریم نے کر کے دکھایا وہ حیا پسند ہے جڑا مریم دے وجود تے ڈھکیا تے سجیا جڑا مریم نے آ کے عملی طور تے میں نمونہ پیش کیتا تا اللہ کریم فرماندے فاتخذت من دونہم حجابا او کنات والے ہو مریم دا مقام بڑھیا کہ انہوں اللہ پاک نے شرقی مکان دی گل کر کے فرمایا جدو اس پاسے گئی تے اس نے جگہ بنائی جگہ کیڑی بنائی حجاباً پردے والی جگہ تے اوٹ والی جگہ اللہ دس دیتا کہ عورت دا حیا رہ بھی نہیں سکتا یہ تونی عورت پردے وچ نہ ہوئے یہ تونی عورت چار دیواری وچ نہ ہوئے عورت تاراں دیئے کہ پردے وچ ہوئے پردے دے اندر ہوئے تا عورت ہے پردے دے اندر روے تا عورت ہے چار دیواری تے کوٹھے وچ بند روے تا عورت ہے ذرا حیا سن جڑا اللہ دسے ہے اللہ دے رسول دسے ہے عورت اگر نماز پڑھنا چاہتی ہے اپنے گھر وچ پڑھسی کتھے پڑھسی اپنے گھر وچ پڑھسی ول حکم ہے کہ اپنے گھر وچ تب بعض اوقات مرد بھی نماز پڑھدا ہے مگر مرد دی مرضی ہے جتھے پڑھے ویڑھے وچ پڑھدا ہے گھر دے کوٹھے وچ پڑھدا ہے برانڈے وچ پڑھدا ہے جتھے مرضی ہے مصلی ڈا کے پڑھ سکدا ہے عورت واسطے حکم ہے گھر دا جڑا سب تو کونا چھپیا ہویا ہوئے اتھے جا کے مصلی ڈالے او جدو رکوع کر رہی ہوئے سجدہ کر رہی ہوئے اس دے آزاد اتے گھر دے اندر رہن والے بندیاں دی نظر بھی نہیں جانی چاہیے دی اتنی پردے دے اندر ہے کہ نماز دا جدو حکم ہے او عورت شاپنگ کی میں کر سکتی ہے او عورت مارکیٹاں دی زینت کی میں بن سکتی ہے او عورت گڈیاں وچ ٹکٹاں کس طرح کٹ سکتی ہے او عورت جہاز تیرا استقبال کی میں کر سکتی ہے جیڑی عورت رو اللہ دا ہے نماز پڑھے تا نماز ہی پردے وچ پڑھے حج کرن گئی ہے حج دے اندر جڑے احکام ہیں توجہ ہے انہاں احکاماں نو دیکھو مرداں واسطے احکام الگ ہیں تے عورتاں واسطے عورت اتھے ون کے بھی اپنے آپ نو بے پرد نہیں کر سکتی اتھے بھی اللہ دا حیات پردہ قائم رکھے اللہ فرماندا ہے جے میرے حج دے احکام وچ فرق آندا ہے تا پہ آوے مگر کسے دی دھی بہن دی عزت حرف نہ آوے اللہ عورتاں نو اتھے بھی حکم دے دیتا ہے کہ تساں پردے چ رہ کے حج کرو میں تہاڈا حج قبول کر لیساں فاتخذت من دونہم حجابا جنے ویلے با پردہ جگہ دے ہوتے شرم تے حیا محسوس کر دیئے کہ اس جگہ دے ہوتے میں نون ویکھن لا کوئی نہیں اتھے کسی دی نظر بھی کوئی نہیں پاؤنی میرے گھر دے اندر آن والے افراد نو بھی پتہ کوئی نہیں میں کیڑی جگہ تے پردے دے اندر آئے کہ تے میں حسن کرنا ہے اتھے جا کے تے میں اپنی آپ طہارت حاصل کرنی ہے اس جگہ نو جتھے محفوظ بھی سمجھ دیئے اپنے آپ نو اتھے ون کے ٹھکانہ بنایا اے عورت دے شرم دا تقاضا ہے عورت دے حیا دا تقاضا ہے عورت دے پردے دا تقاضا ہے جس نے پورا کیتا ہے او دا نام اللہ نے قرآن مریم آکھے مریم صدیقہ او کنا دے اندر جدا نا بڑا اتنی عزت شہرت والا ہو گیا اللہ فرماتا ہے حیا کیوں نہ کرے جڑے ویلے پیدا ہو دی پئی مریم اس ویلے دی ماں نے اللہ دے دربار دے اندر منت منیے منت من کے آدھی اے میرا اللہ رب انی نظرت لك ما في بطني محررا فتقبل مني انك انت السميع العليم اللہ میرے دل دی تمنا تے تڑپ تے خواہشیں وے مینوں ایک پتر چا دے ویاں جڑا تیرے نام دا آزاد کر دے وہاں میں حنا نے منت منی حمل ٹھہر گیا جڑے ویلے فلما وضعتها جڑے ویلے او
اس مئی ہنہ دا وضع حمل ہو گیا اس ویکھیا کہ بچے دے بجائے تا بچی پیدا ہو گئی اتھے مئی ہنہ رو گیا دیئے قالت رب انی وضعتها انسا اللہ میں تیرے کلو پتر منگے ہاں تو تا پتر دے بجائے میں نو دھی چگیتی ہیں میں نو لڑکی تا چگیتی ہیں اللہ فرما دے واللہ اعلم بما وضعت جنا کچھ تو جنم دیتا ہی میں نو پتہ ہے جو میں تینو کیڑی شاہ دیتی ہے دسن دی لوڑ کوئی نہیں میں تا پردیاں دے وچوں ویکھانا اللہ پردیاں دے وچوں جانا اللہ ایک کمال میرا ہے تینو تا پتہ لگا جو بچی تیرے گو دے چاہی تے میں نو اس ویلے پتہ ہے جدا تو مگدی بیٹھیاں میں اجے تونی تیرے پیٹ بھی کوئی نہیں آئی اجے تونی حمل بھی نہیں ہویا اجے تونی پیدا بھی نہیں ہوئی واللہ عالم میں اللہ ڈاٹھا جاندہ تے خوب جاندہ میں نو سارے چیزاں دا پتہ ہے میں نو پہلے دا بھی پتہ ہے بعد دا بھی پتہ ہے حال دا بھی پتہ ہے ماضی دا بھی پتہ ہے استقبال دا بھی پتہ ہے پردیاں وچوں دا بھی پتہ ہے سمندرہ دیاں لہراں وچوں میں نو پتہ ہے مٹی دا پردہ سمندر دا پردہ چادر دا پردہ دیواراں دا پردہ جیڑے پردے بھی آمین واللہ عالم تیرے پیٹ دا پردہ پر میں جاندہ رحم دی جھلی دا پردہ پر میں جاندہ اندر دیاں گلن پر میں جاندہ اتھے اور نبی بھی نہیں جاندہ ولی بھی نہیں جاندہ پیر بھی نہیں جاندہ حتیٰ کہ او بھی نہیں جاندی جیدے پیٹ چ بچی موجود ہے او بھی نہیں جاندہ جیدے گھر دے اندر بچی پیدا ہوں دی پئیے عمران نو بھی پتہ کوئی نہیں حنہ نو بھی پتہ کوئی نہیں زکریا علیہ السلام نو بھی پتہ کوئی نہیں اللہ فرماندہ ہے اے ساریاں گلنا جان دیتا واللہ اعلم کون جان دے سوا اللہ دے اور کوئی نہیں جان دا جڑے ویلے مائی ہنہ رو کے آنکھن لگی اللہ میں پتر منگیا تے دھی چا دیتی ہے اللہ فرماندن میں نو پتہ ہے میں تے نو دھی دیتی ہے آ سن لے وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنْثَىٰ اگر اے دے دور جڑے لڑکے پیدا ہوئن انہاں نو جمع کیتا ونجے تا تیری بچی دے شان دا مقابلہ کوئی بچہ بھی نہیں کر سکدا انی سمیتہا مریم تیرا میرا بچہ پیدا ہوئے کوئی مولوی کو نہ پوچھ دے ایویں ہے کہ نہیں کسی پیر نو فون کر کے پوچھا پیر صاحب میرا بچہ پیدا ہویا ہے بچی پیدا ہوئی ہے نہ کے رکھا پیر دی پسند اللہ نہ رکھسیں اپنے مولوی دی پسند اللہ نہ رکھسیں تو ماں دی پسند نہ رکھیا پیو دی پسند اللہ نہ ہے آکھے میرے دادے دی پسند ہے اے میرے چاچے دی پسند ہے قربان جاواں مریم تیرے نا تو تیرے نا دی پسند خود اللہ نے کیتی ہے تیرا نا عرشہ تے اللہ مریم رکھیا تے اللہ فرمایا ہاں مائی ہنہ ہاں مریم دی ماں جڑی بچی میں تینو دیتی اتنے شان والی ہے کہ لوگاں دے بچے پیدا ہوئے تے نا او دے خاندان آلے رکھے جی تیری بچی پیدا ہوئے او دا نا عرشہ تے خود رحمان رکھے تا اللہ کریم نے فرمایا مریم پردے دے اندر آئیے حجاب دے اندر آئیے جنہیں ویلے محسوس کیتا اس کی ہونی تھے ویکھانا لا کوئی نہیں فَأَرْسَلْنَا إِلَيْهَا روحنا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا اللہ فرمانے اس ویلے میں جبریل نو بھیج چھوڑیا کس نو بھیجا جبریل امین آیا لیکن آیا اپنی شکل چ نہیں آیا اصلی شکل چ نہیں آیا نور بن کے نہیں آیا بشرا سویا انسانی شکل دے اندر آیا معلوم ہوندے جبریل بہو اچھی چیز ہونا ہے بہو وڈی شے ہونا ہے سید الملائکہ تا ضرور ہے لیکن اللہ نو جڑی شکل پسند ہے اللہ فرماندا ہے او جبریل اگر اپنی نورانی شکل بدلا کے کوئی اور شکل بڑھاونا چاہندا ہے تا شکل مینوں بندیاں دی پسند ہے شکل کس دی پسند ہے انسان دی شکل پسند ہے تے انسان حال ماری بیٹھے ہوئے
انسان بلڈوزر اپنی شکل تے چلائی بیٹھے ہوئے ول انہا انسانہ نے رب نو کنج منہ بکھاونا ہے اللہ فرماندا ہے میں تا قسمہ چاہیاں ہن والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم او بندہ میں تا تیری شکل تے صورت تے چہرے دیاں قسمہ اٹھا کے لوگاں نو آکھیاں کہ ادھے نال دا حسین چہرہ میں کو نہیں بنایا اللہ نے جڑا چہرہ تیرا میرا حسین بنایا بندے دا حسن مرد دا حسن داڑی نہ لے تے عورتاں دا حسن او دی گت نہ لے توجہ ہے جے عورت سر دے وال منا دے وے تا عورت دی عزت برباد ہو ویندی ہے عورتاں وچ دا مقام بھی نہیں رہندا جے مرد مرداں وچ رہ کے توجہ ہے ہاں گارج مرد تے عورت دا فرق ہی تاں پتہ لگ سی جے مرد دے چہرے تے داڑھی ہو سی تے عورت دے سر دے وال ہو سن اے دے داڑھی دے وال اللہ پسند کیتے ہیں او دے سر دے والا نو اللہ پسند کیتا ہے او دی عزت انہا والا چ رکھی ہے تے تیری میری عزت وہ اس والا چ عزت ہے کہ کوئی نہ ہون جڑے آدھے ہو عزت ہے او گل کرو ہون آئے ہو نا گھاری وچ ہون توڑا امتحان ہے اس چہرے وچ عزت ہے کہ کوئی نہ جے تو تازی داڑھی منا کے ونجے تے 3 سال دا پتر تیری جھولی چ بیٹھا ہوئے او اتنا ویکھے تا کہ آکسی امّا ہے کہ ابا ہے وہ تو اپنے پتر نو بھی دھوکھا دیتا ہی اللہ رسول نو بھی دھوکھا دیتا ہی کائنات نو بھی دھوکھا دیتا ہی اپنے آپ نو بھی دھوکھا دیتا ہی داڑھی من کے شیشے نال ویکھ کے آدا ہے جو میں ہون چنگا لگدا مسئلہ سن گھن داڑھی من کے آنکھیں جو چہرہ ہون حسین ہے تے بندہ کافر ہو ویندا ہے کیا خیال ہے مسئلے دسنے چاہیے دیں یہ تواڈی ساڈی اصلاح واسطے ہیں تنقید واسطے نہیں یہ ساڑے معاشرے دے اندر بڑی بڑی غلطیاں پھیل گئی ہیں بڑے بڑے جرم تے قصور اتنے پھیل چکے ہیں کہ معاشرے دے اندر ایک گناہ پکے ہو چکے ہیں اور پکے تاں ہوئیں کہ مولوی نے سٹیج تے اے مسئلے بیان کرنے چھوڑ دیتے ہیں جے آج مولوی پابندی لا دے وے کہ مسجد دے اندر داڑھی منہ بندہ اذان نہیں دے سکتا داڑھی منہ بندہ پچھے اقامت نہیں کر سکتا داڑھی منہ بندہ امام دے پیچھے بھی نہیں کھلو سکتا جے مسئلے دے اتے آندا ہے تے مسئلہ اتنا سخت ہے اور داڑھی منہ بندہ پہلی صفے چی نہیں کھڑ سکتا صف بندی ہے نا پہلے ہیں مرد توجہ ہے پھر ہیں عورتاں پھر ہیں خن سے پھر کون ہیں خن سے ہجڑے وقت انہاں دی صاف بڑھنی ہے نماز تو انہاں ہی پڑھنی ہے نا انہاں تے فرض ہے نماز انہاں پڑھنی ہے ول اس تو بعد بچے توجہ ہے بچیاں دی صاف بڑھنی ہے 13 نمبر انہاں تو پیچھے وے تو انہاں تو بھی پچھلی صافے کھلو بڑھائی ول آپ ویکھ لے کہ اس ایک گناہ دی وجہ نال کتنی اللہ دے ہاں تو دور ہو گئے ہیں کتنا تیری بے قدری ہو گئی ہے کہ تو اذان نہیں آگ سکدا اقامت نہیں آگ سکدا پہلی صف وچ نہیں کھلو سکدا امام دے پیچھے نہیں کھلو سکدا پیچھے کیوں نہیں کھلو سکدا کہ امام نو مغالطہ لگ گیا ہے بھول گیا ہے او دا وضو ٹرٹ گیا ہے اس مسلح چھوڑے ہے ہن مسلح تے او آوے جڑا امام دے امامت دے قابل ہوئے مسلح تے کھلو سکے جی ہن امام اگر مسلح چھوڑ دے تے تیرا تا چہرہ ہی او کوئی نہیں تیرا دل آپے آکسی یار میں کی میں مسلح تے ونیا پیچھے باشرہ لوگ کھڑے مسلمانہ دی سب بنی ہوئی ہے میں انہاں دی امامت کس طرح کراواں جدوں اتنی آر تے شرم دی بات ہے ول اس ایک گناہ نو چھوڑ کے ساریاں عزتاں اپنی جھولی چ پا لینا بہتر ہے کہ کوئی نہ کہ بندہ کسے میدان چوات پیچھے نہ ہوئے ہر جگہ تے بندہ اگے ہوئے آویک اللہ کریم فرماندے نے شرم تے حیا تے پردے نو اس مائی نے قائم رکھیا
اللہ کریم فرماندے میں جبرائیل امین نو بشر دے شکل دے اندر بھیجا، انسان دے شکل دے اندر بھیجا، جو میں نو اپنے بندیاں وچوں اپنی مخلوق وچوں انسان دا چہرہ زیادہ پسند ہے، اپنے مخلوق وچوں انسانہ دا چہرہ پسند کیتا ہے، تا اللہ نے جبریل امین نوی انسانی شکل دے اندر بھیجا ہے، جنے ویلے اس پردے دے قریب آیا، جنے ویلے مریم اندر داخل ہوئی تے نالی مرد آگئے، انسانی شکل دے اندر آگئے، آول ویکھ مریم دا حیا، عورت کلی ہوئے جوان عورت ہوئے، اجے تونی جوانی دی دلیل تے پہلا قدم رکھے ہوئے تے او دے اتے امتحان آونی، او عورت کلی ہوئے تے انہوں خوبصورت نوجوان بندہ نظر آونی، اتھے کوئی بنی بشر ویکھنا لاوی نہ ہوئے، اتھے گناہ کرن دے اندر کوئی رکاوٹ تے حجاب بھی نہ ہوئے، اتھے وال بندہ مردی بچنے تے حیاء دی وجہ دے نال، جے عورت گناہ کونو بچنا ہے تے اسے حیاء دی وجہ نال بچنا ہے، اذا فاتک الحیاء ففعل ما شئتا، اگر حیاء ختم ہو ونجے والبندے دی مرضی ظاہرن غلطی کرے تے بھاویں چھپ کے کرنے والوں نو شرم نہیں آندی، شرم تا بندے نو آندی ہے جو دل چ شرم موجود ہوئے، دل چ بھرم موجود ہوئے، دل چ حیاء موجود ہوئے، دل چ اللہ نال وفا موجود ہوئے تے تا بندہ گناہ تو بچدا ہے، تا بندہ جرم تے غلطی تو بچدا ہے۔ اللہ فرماتا ہے اتھے حیاء موجود آ، اس عورت نے خوشی محسوس نہیں کیتی، اس مرد نے بھی خوشی محسوس نہیں کیتی کہ انہوں میں بھی کلا تے اے بھی کر لیے، اج شکار پھسے ہوئے ہیں، اس شکار بنا کے گل نہیں کیتی۔ حضرت بی بی مریم اتھے بول پئیے تے فوراً بولیے تے دردناک آواز نال بولیے تے خوفناک آواز نال بولیے، پیار نال بھی نہیں بولی، محبت نال بھی نہیں بولی، توجہ ہے، آئی لو یو کر کے بھی نہیں بولی، کیوں؟ حیاء والی عورت ہے، شرم والی عورت ہے، قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا، یہ حیاء توجہ ہے، چلیا کتھوں ہے، بچی پیدا ہوئیے ہنہ دی جھولی ویچ آئیے، اپنی ماں دی جھولی ویچ آئیے، اللہ کے میدہ نام مریم رکھے ہیں تے ہنہ نے آکھے اللہ یہ اتنی تینوں پسند ہے، انی اعیذها بکا وذریتها من الشیطان الرجیم، اللہ میں انہوں تیرے حوالے کر رہی ہوں، اے نام ہی آپ رکھے آئی، انہوں پناہ بھی تو دیونی آئی، انہوں عام شام بھی تو دیونی آئی، انہوں تیرے نام دیاں رکھاں بھی ہومن، تیرے نام دیاں پناہاں بھی ہومن، تیرے نام دے تعویز بھی ہومن، تیرے نام دے ٹونے ٹپلے بھی ہومن، تیرے نام دے دھاگے بھی ہومن، تیرے نام دے پھوکے بھی ہومن، تیرے نام دیاں پناہاں بھی ہومن۔ حضرت حنہ نے اپنی بچی نو اللہ دے حوالے کیتا، وال جڑے ویلے مریم دے تے واقعہ پیش آیا، جوان ہو گئی، وہ ماں دی جھولی وچ جڑی گل ہوئی ہے، وہ جوانی دے ٹائم اوہ گل آ گئی ہے جڑی حنہ نے اپنے اللہ دے سپرد کر کے آکھیا، او سکھا وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ، وہ مریم اج بول کے آدھی کھلیے انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا ان کنت حیاء، اگر تیرے وچ حیاء وے، تیرے وچ اللہ دا ڈر، اللہ دا ڈر اتھائیوں دا جتھے کیڑی شے ہوئے حیاء ہوئے، اللہ دا ڈر بھی پیدا ہوندا ہے، تقوی بھی پیدا ہوندا ہے۔ او مردہ
اجنبی بندہ تو آ گیا اس جگہ دے اتے تیری میری پہلی ملاقات ہو گئی ہے تے اتھے تک کوئی نہیں آندا تو کیویں آ گیا ہے تے کیڑے ارادے نال آیا ہے پر مینوں اس گل دا پتہ کوئی نہیں لیکن تینوں اللہ دا نام دے کے آدیاں اللہ دا واسطہ دے کے آدیاں میں تیرے شر کولوں اللہ دی امان چرہنا چاندیاں تے اللہ دی امان چاہنا چاندیاں کہ اللہ مینوں اپنی امان چ رکھے تا کوئی نقصان نہیں پہنچا سکدا اللہ اپنی امان تے پناہ وچ رکھے توال کوئی بندہ میرے ہوتے آ کے کامیاب نہیں ہو سکدا چونکہ میں اللہ دی پناہ وچ آ گئیاں اللہ دی امان وچ آ گئیاں کیونکہ شیطان جڑے ویلے اللہ نو چیلنج کر کے آکھیا قال فبعزتک لاغوینہم اجمعین اللہ میں ہر کسے تے حملہ کرسا ہر کسے تے اتے آکے تے ڈورے پاسا اس لئے شیطان بھی آکے اللہ سائیاں حملہ تا میں سارے تے کرسا پر میرے حملے تو بچنا پتہ کیسے اللہ عبادک منہم المخلصین اسے بچنا جنہوں تو آپ اپنی رحمت نال کج کھتا اپنی رحمت دے پردیاں وچ چھپا کھتا او تا میریاں پھیٹاں تو بچ سکتا ہے باقی میں کسے نو چھوڑنا اتھے بی بی مریم آدھی میں تیرے شر تو بچنا چاندیاں پر بچتا سکدیاں جے او اعوذ بالرحمن اللہ مینو آپ بچا لوے اللہ مینو پناہ دے دے وے تے میں بچ ونجنا ایویں میں بچنا کوئی نہیں اچھا جڑے ویلے اس مائی صاحبہ نے انج کر کے او دے نال گل کیتی تے او تا بندہ ہائی کوئی نہ انسان ہائی کوئی نہ بشر تا کوئی نہ شکل او دی انسانہ والی ہے مگر انسانہ والے تقاضے بھی او دے نال کو نہیں لگے انسانہ والیاں خواہشات ضرورتاں بھی نہیں لگیاں اگے بول کے یاد ہے انما انا رسول ربک انا رسول ربک لأہب لک غلاما زکیہ اس لئے فوراں بولا انما انا رسول ربک میں تیرے رب دا بھیجا ہویا بندہ نہیں بشر نہیں انسان نہیں جڑا کچھ تو سمجھائی میں او نہیں جڑا کوئی تو سمجھائی شان کتنا ہے مریم دے نا دیاں صورتاں اتریاں شان کتنا ہے اللہ پناہاں دیتیاں شان کتنا ہے اللہ عرشہ تو نہ رکھے شان کتنا ہے بغیر شادی تو او دے بدن وچو اللہ نبوت دا باغ لایا اتنے شان دے باوجود اتنا پتہ کوئی نہیں کہ اے اندروں فرشتہ ہے اندروں نور ہے اتو بشر ضرور ہے اتنا بھی پتہ معلوم ہویا کہ جتھے پردے آ جاویں وڈیاں وڈیاں شانہ والیاں دا علم ہی اتھے مک ویندا ہے اتھو اللہ دا علم شروع ہو ویندا ہے کہ جتھے بندے دی طاقت دی انتہا ہووے رب دی طاقت دی ابتدا ہو دی ہے ہون تھکے پائے ہو نا آج شام غریبہ تو آڑی ساڑی کٹھی ہے ہاں وقت گھبراونا کوئی نہیں آج میرے بھائی ماسٹر فاروق صاحب نے چون کے مینو موضوع دیتا ہے جڑا تو موک ونجے میں موک ونجا تے موضوع نہ موکے آج او موضوع اس واسطے شام غریبہ کٹھے منا کے ویسا ٹھیک ہے نا شام غریبہ دا مانا اثر تے مغرب رلا کے پڑسا ہے اس واسطے ہن گھبراونا کوئی نہیں گھبرائی بیٹھے ہو جڑے نہیں گھبرائی بیٹھے او تا آکھو نا سبحان اللہ انما انا رسول ربک جڑے ویلے جبریل امین نے گل کی تھی میں تیرے رب دا فرشتہ کیوں آیا ہے اس ویلے کہ ہوتے نو حاجت پہ گئی آکھے لے احب لک غلاما زکیہ میں تینو بشارہ دیون آیا کہ اللہ تینو پاک اولاد دیونی ہے پاک اولاد نال نوازنا تے تینو بیٹا دیونا ہے او پہلی جڑی پریشانی ہے کہ اجنبی بندہ آئے او دے شرم تے حیانو دھچکا لگا پہلے اونج روندی کھلی کہ میں تا بڑے دور آ کے مکان بنایا تے پردہ بنایا تے چھپر بنایا کہ اتھے میں غسل کرنے تے میں کپڑے تبدیل کرنے اے پہلا دھچکا تے ڈر تے خطرہ اس مرد اجنبی نو وے کے روندی کھلی تے جڑے ویلے اس نے آکھیا میں فرشتہ میں بندہ کوئی نہیں تے آیا اس وقت لے احب لک غلاما زکیہ
میں پاک بیٹے دی تینوں مبارک تے بشارت دے بنایا کہ اللہ پاک نے تینوں بخشنے تے ہبا کرنے اس ویلے مائی دی پریشانی شرم تے حیا والی بی بی دی پریشانی دے اندر اضافہ ہو گیا تے بولی قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا وقت پریشانی ود گئی ہے تے رو کے آنکھن لگی ایک ہی میں ہو سکتا ہے جو بیٹا میں نو ہوئے آج تو نہیں کسے بنی بشر دا ہاتھ بھی میں نو کوئی نہیں لگا نکاح میں نہیں کیتا گناہ میں نہیں کیتا تے اولاد تتا ہوں دیئے جے بندے نکاح کیتا ہوئے عورت نکاح کرے یا چھپ کے گناہ کرے تاون کے تے اے سلسلہ گا چل دے میں گناہ بھی نہیں کیتا تے میں شرعام نکاح بھی نہیں کیتا اجے تو نہیں یہ دوے کم میرے کلو ہوئے کوئی نہیں انا یکون لی انا تعجبیہ تعجب کیتا حیرت گل کر کے حیران ہو کے آدھی ہے ایک ہی میں میرے واسطے ہونا ہے اگو جبریل دا کالا کذالک کالا کذالک حضرت مولانا حسین علی رحمت اللہ علیہ فرمان دیں یہ جڑا کاف ہے کاف لے بیان الکمال کاف لے بیان الکمال ایک کاف جڑا کالا کذالک اللہ پیادا ہے ایو تا ساڑا کمال ہے نکاح نال تا بچے ہوندے ہی راندے گناہ نال بھی اولاد پیدا ہوندی راندی ہے اللہ فرماندا ہے جی اونج پیدا ہوئے تا ساڑے کمال دا پتہ کدو لگ سی ساری قدرت دا پتہ کی میں لگ سی کالا کذالک کالا ربک غوا علی حین ولنجعلہ آیتا للناس ورحمتا منا وکان امرا مقضیا ایو سڑا کمال ہے مریم تیری شادی بھی کوئی نہیں ہونی مریم تیرے کلو گناہ بھی نہیں ہونا تے کالا کذالک اللہ فرماندا اسے رنگ چسا تینوں بیٹا بھی دیونے اسے رنگ چسا تینوں اولاد بھی دیونی تے وہ جڑا تینوں بیٹا دیونے عام بیٹا بھی نہیں ہونا وَلِنَجْعَلَهُ آیَةً لِلنَّاسِ پوری کائنات واسطے میں اپنی قدرت دا نمونہ بنا کے تینوں بیٹا دیونا ہے میں دسنا چاہتا ہے کائنات نو کہ شادی تو بغیر گناہ تو بغیر جے میری مرضی بنونی تے میں انج بھی پیدا کر سکدا میں انج بھی دنیا تے کسے نو بھیج سکدا ضروری کوئی نہیں کہ نکاح ہوئے ضروری کوئی نہیں کہ گناہ ہوئے اے تا توڑے واسطے قانون ہے تے میرے واسطے تا قانون کوئی نہیں میری اپنی قدرت چل دیئے اللہ کریم فرمان دے وَقَانَ عَمْرًا مَقْضِيًّا تے بھاویں روویں تے بھاویں دھوویں اے کم ہو کے رہنا ہی اے کم ہو کے رانا ہے جو میں ایک کام لکھ دیتا ہے اے جو ہو کے رانا ہے حتیٰ کہ امائی صاحبان توجہ ہے بچہ حمل ہو گیا جو کہ اللہ دا فیصلہ ہے مائی صاحبان چل دی رہی جڑے ویلے درد سے شروع ہویا بچے دے پیدا ہون دا ٹائم نیڑے لگا اس ویلے وقت مائی دے اتے حیا غالب آیا شرم غالب آیا کہ میری نکاح بھی نہیں ہویا میرے کلوں گناہ بھی نہیں ہویا خاندان والے انہوں پتہ لگنا ہے کہ بچہ ہو گیا ہے میرے ماں پیو انہوں پتہ لگنا ہے کہ بچہ ہو گیا ہے اتھے تا میں جیون جوگی کوئی نہیں رہی میں گلیاں میں چلن پھرن دے کامل کوئی نہیں رہی خاندان والے انہوں کے منہ میں کھاسا اب سایہ دے گلہ سنسا اپنی برادری دیا میں سنسا اپنے والدین دے بھی تانے سنسا ول اس نالوں بہترے کہ میں کسی جنگل چ رخ کر ونجا نہ تھے کوئی ویکھن والا ہوئے نہ کوئی گل کرن والا ہوئے اللہ کریم فرماندے فاجا اہل مخازو الى جذع النخلا جنگلاں دا رخ کر کے ٹر گئی جڑی جگہ تے گئی اتھے کھجی دا سکا مڈھ ساوا بھی نہیں سبز بھی نہیں تے اس ویلے کھجور دا موسم بھی نہیں
کمال موسم بھی کوئی نہیں، سرسبز و شاداب بھی کوئی نہیں، مائی صاحبہ اس کھجور دے مٹھ دے نال ون کے تے ٹیکنا لا کے بیٹھ گئی ہے، ہن اپنے طور تے انتظار کر رہی ہے کہ چلو پتہ نہیں میرے نال کے بند ہے، اتھے ہسپتال بھی کوئی نہیں، اتھے کوئی بندہ بشر بھی کوئی نہیں، اتھے مینوں ویکھن والا بھی کوئی نہیں تے سنبھالن والا بھی کوئی نہیں، اتھے والمائی اپنے آپ نو کلا سمجھ کے اپنے آپ نو تنہا سمجھ کے اس تنہائی دی پریشانی دے اندر بیٹھ کے رو کے پتہ کیا دی قالت یا لیتنی متو قبل هذا وکنت نسیا منسیا. توجہ ہے یا لیتنی متو قبل هذا وکنت نسیا منسیا. روندی بیٹھی ہیں تے آدھی اللہ سیاں اس تو پہلے مر ونیا ہاں قبر چ دفن ہو ونیا میرا دنیا تے نا گھنن والا کوئی نہ ہویا میں لوگاں دے ذہن چوں بھول چکی ہواں نسیا منسیا ہو چکی ہواں پر اے حالت مینوں نہ ویکھنی پویاں. لیکن جڑے ویلے اس نے گل کیتی فنادا من تحتہا اللہ نے او دے پیراں والی جگہ دے تلوں اللہ نے فرشتے نو آکھیا ون کے میری مائی نو تسلی دے کے آ میرے منن والی عورت نو جا کے دلاسا دے کے آ تے انہوں آکھا اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا. اللہ اکبر. ہو سکے گھبراون دی ضرورت بھی کوئی نہیں، اتھے ڈاکٹر دی ضرورت کوئی نہیں، اے تیرے پیراں تے قدمہ دے تلے اللہ چشمہ جاری کر دیتا ہے. چشمہ جاری ہو گیا ہی اور پانی چلدا پیا ہے. اللہ اکبر. جتھے پانی دا نا نشان کوئی نہ ہا اتھے اللہ فرماندا ہے حزی الیک بجذع النخلا حزی الیک بجذع النخلا. انہیں تھوڑا جہا حرکت دے تے اینو ہلا تے پیر چا مار تے میں کے کرساں تو ساکت علیک رطبا جنیا. تو پیر نال حرکت کر اللہ سیاں حرکت کرن جوگے کتھے آ پریشانی دے عالم دے اندر پئے ہویا. اللہ پاک فرماندے ایویں پیر سامنے ہلا کے او دے نال ٹچ چا کر تے میں تیرے اوتے تازیاں کھجوراں دی بارش برسا دے سا. اتاں ویکھیا موسم ہی کوئی نہیں تے ہے بھی بالکل سکا مڈ. اللہ ایک ہی میں ہو سی اللہ فرماندا ہے ایویں ہو سی جویں بغیر شادی تو اے ہویا جویں اتھے میری قدرت منی آئی اتھے میری قدرت من گھن کے میں اونج کر دے سا. موسم بھی کوئی نہیں درخت دے اتے پھل بھی کوئی نہیں تو ساکت علیک رطبا جنیا تو ساکت علیک رطبا جنیا. اپنی قدرت نال تازہ پھل بھی دے سا اپنی قدرت نال تینوں چشمہ بھی جاری کر دیتا. اور انج کر فکلی وشربی وقرری عینا. جلدی کر اس کھجور جڑی تیری جھولی وچ ڈھانی ہے اس کھجور دا دانا چا کھا وشربی تے جڑا پیراں دے تلے چشمہ جاری ہو گیا او پانی دا گھٹ چا بھر جڑے ملے گھٹ پانی دا بھر سے مینوں اللہ ہون دی قسم ہے اتھے دائیاں دا بھی کم کوئی نہیں تے ڈاکٹر تے ہسپتالاں دا بھی کم کوئی نہیں. اسے کھجور تے پانی نال میں تیرے حمل دے سارے معاملات حل کر دیونے نے کسے شے دی لوڑی کوئی نہیں ہون دیونی. کھجور کھا دی اندر گئی ہے او تو پانی پیتا تے جھولی وچ ویکھیا تا اما ترین من البشر احدا فقولی انی نظرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا. اللہ اکبر. کھجور دا دانا کھادا پانی دا گھٹ بھریا عیسیٰ علیہ السلام ماں دی جھولی وچا. اتنی دیر لگی کوئی زیادہ تکلیف ہی اللہ نہ آون دیتی. امتحان تے مصیبت تو بھی اللہ بچا لیا. بچہ جھولی وچ آیا مائی نے ویکھیا چھاتی نال لایا اللہ سائیاں چلو اے تا سارا کچھ ہو گیا ہن مڑ کے ونجنا تا گھر ہے
برادری والے کو وجنا ہے، رشتہ داراں کو وجنا ہے. اتھے تا چلو کلی بیٹھی ہاں، تو مینوں تسلی دے دیتی، میں تیری تسلی نو اپنے دل وچ رکھ کے میں مطمئن ہو گئی ہاں. مگر قوم نو کیویں مطمئن کرساں؟ اللہ پاک فرماندا ہے او معاملہ ہی تیرا حل کرے سا اپنے پتر نو چاہ کے ونج گھر ونج، تو اتھا جنگل وچ نہیں بانا، آبادی وچ جول، تاکہ میری قدرت ساری دنیا نو پتہ لگے. اتھے کسے نو کنج پتہ لگنا ہے؟ جڑے ویلے مائی صاحبہ نے فَأَتَتْ بِهِ قَوْمَهَا تَحْمِلُ، جڑے ویلے اپنے بچے معصوم نو چاہ کے جھولی وچ پا کے آئیے، اس ویلے اگا قوم دی اکھاں کھولیاں، قوم والے چیک دیتے باک دیتے، ہمسائے دنیا کٹھی ہو گئی. کالو یا مریم لقد جئت شیئا فریا، او مریم ایک کیوں جی عجیب غریب کم کر کے آ گئی ہیں، اپنے خاندان تے قوم والیاں دا نک کٹا کے رکھ چھوڑے آئی. یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا. اتھے تاں تیری قوم والیاں دے اتھے لوگاں نے انگلیاں اٹھاونیاں کہ تیری ماں بھی نیک ہے، تیرا باپ بھی اچھا تے بڑا خاندانی تے شریف بندہ مشہور ہے، قوم تیری شریف ہے، برادری تیری شریف ہے، بھرا تیرے شریف تے عزت آلیاں. اور بھراواں نو بھی دنیا دے اتے چلن دا قابل نہیں چھوڑیا، ماں پیو نو بھی برادری چران دے قابل نہیں چھوڑیا. ہن دس اے کتھوں لے آئی، کیویں کر کے آئی ہیں؟ اشارت الی، اتھے ہن مریم پریشان. اللہ فرمادا سونے تو پریشان نہ ہو، انج کر اشارہ چکر کے میرے نال گل نہ کرو، میں ویسے پریشانیاں دی ماری ہوئی آئیاں جنگلاں وچوں، ہاں دور دراز دے سفر کر. اشارت الی، جے کوئی گل کرنی ہے تا اسے میرے پتر نال کر کے. اشارت نہیں، یہ جنے میں نے گل کیتی تے قوم ہور سیخ پاؤ گئی، ہور ناراض ہو گئی. ایک گناہ کر کے آن دیئے، دعا وڈیریاں نال تے چٹ دانیاں نال مزاق چا بنان دیئے، سانو پاگل بنایا ہوئے. اسا کل جمدے پترے پتر نال گلہ کرا تا لوگ اکسن چٹی دھوپتے کیتی ہوئی، تو انہوں حرم کوئی نہیں آندا. چھوٹے جائیں بچے نال تو سا سوال پہ کریں دے ہو، یہ بچے بولنا لیتا نہیں ہوں دے، انہاں دی بولنا لے مدت نہیں ہوں دی. اللہ سائیاں میں اشارہ تا کر دے سا، پر ایک کل جمدہ پہنتے آج اشارہ کرا. لوگاں نے کے سوال کرنا ہے، اس سوال دا اس کے جواب دینا ہے. اللہ فرماندا ہے جی میں اپنی قدرت نال تینوں بیٹا دیتا، اپنی قدرت نال تینوں چشمہ جاری کر دیتا، اپنی قدرت نال تیرے واسطے سکے مڈ کھج دی وچوں تینوں تازی کھجور دے دانے کھوا دیتے، تیری حفاظت انتظام انجے کر دے سا. تیرے بچے دودھ پیونا لے شیر خار بچہ نہ بولنا لے نوی اپنی قدرت نال بلوا دے سا. قانون ہے کہ اس عمر دا بچہ نہیں بولیندا، میری قدرت ہے کہ میں بلواواں تے چپ کوئی نہیں کرا سکدا. اشارت الی، جنے میں نے اشارہ کیتا قوم والے سیخ پاؤں نے تے آنکھ لگے نے. کالو کیف نکلم من کان فی المہد صبیا. اے جھولا پہ جھولیندا ہے یا ماں دی چھاتی نال لگ کے دودھ پہ پیندا ہے. مریم اسا اے دے نال گل کراں تا وال سانو لوگ پاگل پاگل بنا کے انج پاگل آکھا کے پاگل کر دے سن. اسا پاگل تا کوئی نہ، اسا تیرے نال گل کرنی ہے. تو سوال دا جواب دے، گناہ تو کیتا ہے، غلطی تو کیتی ہے، قوم تے برادری تے ماں پیو نو شرمسار تو کیتا ہے. تو جواب دے جو کیوں کیتا ہے؟ جداؤنا مریم نو تنگ کیتا، اس ویلے مریم نو تنگ کرن والے تنگ کر دے پائیں تاں جو عیسیٰ نو اللہ نے کنے چاکھیا بول میری قدرت نال، بول میری طاقت نال. تے دودھ پیندا بچہ بول کے دا کالا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت
حيا وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا. وہ بچہ بولیا آکھ لگا میں اللہ دا بندہ، میں کسے گناہ دا نتیجہ بھی نہیں، کسے اپنی ماں دی شادی دا نتیجہ بھی کوئی نہ، میں اللہ دی قدرت نال پیدا ہویا تے اللہ دا بندہ. اللہ میں نو کتاب بھی اگے چل کے دیونی ہے، نبوت بھی دیونی ہے، اللہ میرے اتے برکتاں بھی نازل کرنی ہے تے میرے واسطے حکم بھی ہے کہ میں نماز دا حکم بھی دیونا ہے، زکاة دا حکم بھی دیونا ہے. پر کدوں تک ما دم تو حیا، جب تک میں زندہ رہنا ہے، دنیا تے رہنا ہے، دنیا دی حیات نال رہنا ہے، اس ویلے تونی میں یہ گلنا کردہ رہا. لوگوں نماز پڑھو، لوگوں زکاة دے وہ. ہاں اگلا کام میرا کیڑا ہے وَبَرَّمْ بِوَالِدَتِي، اپنی ماں دا خدمتگار رہا، اپنی ماں دا خدمتگار راساں. ماں دی خدمت کرنا اللہ پاک نے میرے ذمہ لائیے، قوم نو مسئلہ بیان کر کے سناونا میرے ذمہ لائیے. اللہ اکبر. جیویں پیغمبر نو تبلیغ کرن دا حکم دیتا ہے، ایویں پیغمبر نو ماں دی خدمت دا بھی حکم دیتا ہے. معلوم ہوتا ہے کہ والدین دی خدمت ایک بہت بڑا عظیم کارنامہ ہے، یہ معمولی نہیں. اگر معمولی ہویا تا عیسیٰ علیہ السلام اپنی اس نیکی نو دنیا دے سامنے اج نہ جتلاویں ہا اور آکھن لگن اے جڑا اللہ میں نو حکم دیتا ہے اپنی ماں دی خدمت کر، اے خدمت کرنا میری خوش نصیبی ہے. وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا، جڑا ماں پیو دی خدمت کریں دے او اللہ دے ہاں خوش بخت ہوں دے. میں خوش بختاں کہ اللہ میں نو حکم دیتا ہے میں اپنے ماں پیو دا فرما بردار ہوں، میں اپنی ماں دا خدمتگار ہوں. تے جڑا ماں دا خدمتگار ہوئے، نبی علیہ السلام کو لوں ایک صحابی نے پوچھا یا رسول اللہ میرا پیو بھی موجود ہے تے میری ماں بھی موجود ہے، انہاں دوواں وچوں حق کس دا زیادہ ہے؟ اللہ دے نبی نے فرمایا اموں کا، تیری ماں دا حق ہے. وہ تھوڑی دیر تو بعد والا ہے ادا یا رسول اللہ میرے والدین زندہ موجود ہے، زیادہ خدمت دا حقدار کون ہے؟ نبی پاک نے فرمایا اموں کا. وقت مڑ کے آیا ادا دوویں زندہ تے خدمت زیادہ کیدی کرنی؟ نبی پاک نے فرمایا اموں کا تیری ماں زیادہ حقدار ہے. ترے واری پوچھ رہے ہیں تسلی نہ ہوئی، چوتھی واری پوچھنا آیا نبی کریم نے فرمایا ابو کا، ہن تیرا بابا، یعنی بابے نو چوتھے نمبر تے رکھیا تے ماں نو پہلے نمبر تے رکھیا. پہلے نمبر تے تیرا قدر تے مقام جڑا اللہ نے تیرے والدین دا دسے او دے وچوں تیری ماں دا پہلا نمبر ہے. کیوں؟ جتنیاں تکلیفاں ماں نے اٹھائیاں اولاد واسطے اتنی باپ نے نہیں اٹھائیاں. ماں نے تینوں 9 مہینے پیٹ وچ پایا، ماں نے تینوں 2 سال تک چھاتی نال لا کے دودھ پلایا، ماں نے تیری رات دیاں تکلیفاں ویکھ کے اپنی نیندراں قربان کیتیاں. تیری ماں نے ٹھڈے بسترے تے رات گزاری، تینوں گرم بستر تے سلا کے رات گزار چھوڑی. تیری ماں تیرے واسطے دعاواں منگن والی، تیری ماں تیرے واسطے انتظار کرن والی، تیری ماں تیرے حق وچ کوشش کرن والی، تیری ماں تیرے حق دے اندر زیادہ پیار تے شفقت رکھن والی. شفقت دا دریا چلدا ویکھنا ہے تا اپنی بوڑھی ماں دیاں دعاواں ویکھ لیاں کر. موسیٰ علیہ السلام کوہ طور تے ویندے ہوندے ہن، اللہ نال ہم کلام ہوندے ہوندے ہن. ایک موقع تے ونجن لگے تے حضرت موسیٰ علیہ السلام دی ماں اس لئے فوت ہو گئی تے پہلے ویندے ہن پچھے ماں دعاواں دیندی موسیٰ جتھے پیر ہوئی اتھائی خیر ہوئی. موسیٰ نو پیچھے ماں دیاں دعاواں لگیاں ہوندیاں، ماں دیاں دعاواں دی برکت نال موسیٰ علیہ السلام دے سفر بڑے آسان ہوندے ہیں. تے جڑے ویلے ماں فوت ہو گئی تے موسیٰ علیہ السلام طور پہاڑ تے آون لگے. اللہ فرماندن فخلانا لئی او سوڑیاں اپنیاں جتیاں بھی اتار دے تے ہر قدم سوچ کے رکھ کے آویں، سنبھال کے قدم رکھیں. کیوں اللہ کیوں؟ پہلے بھی تا میں آندہ رہا. اللہ فرماندہ ہے پہلے تیری ماں دی دعاواں دے سمر تے اثر موجود ہیں، ہون تیری دعا کرنا لی ماں دنیا تو. یہ تب بندے نو اس لئے قدر آندی ہے
جڑے ویلے اے سایہ سر تو اٹھ وجے جی اے سایہ موجود ہوئے تو بندہ ایک واری تنگ ہو ویندا ہے کہ باپ بوڑھا ہو گیا کس طرح سنبھالا، ماں بوڑھی ہو گئی ہے پھر بیمار ہو گئی ہے، پھر روز ہسپتال دے چکر، روز دوائیاں، پھر کپڑے چینج کرنے، پھر او دی صفائی دا انتظام کرنا، او دے واسطے کھان پیون الگ انتظام کرنا، ایک واری بندے نو لگ دی تا مصیبت ہے، مگر اللہ فرماندا ہے اے ساریاں مصیبتاں تیری ماں خوشی سمجھ کے کیتیاں، تیرے تے یہ حالات گزرے ہن مگر تیری ماں تنگ کوئی نہ ہوئی ہے، تینوں کھلاون تے تنگ نہ ہوئی، تینوں پواون پلاون تے تنگ نہ ہوئی، تیری بیماری وچ تنگ نہ ہوئی، تیرے تے خرچ کرن تے تنگ نہ ہوئی، اپنا جگر دا خون کڈ کے تینوں جوان کیتا، اج او دا خون تیریاں رگاں وچ دوڑدا ہے، اج تو اپنی جوانی نو بیوی بچے تے خرچ کر رہے ہیں تے ماں تیرے ویکھن تے ترسدی پئی ہے کہ میرا بچہ کدوں آسی، ملن بھی آسی کہ کوئی نہ، سلام کرن بھی آسی کہ کوئی نہ، ماں تینوں ویکھ ویکھ کے او دیاں اکھاں تھک ویندیاں، تو بیوی تو نہیں رجدا، تو اپنے بچیاں تو نہیں رجدا، تو اپنے کاروبار تو نہیں رجدا، اللہ دا نام ان جڑے ویلے گھر وچ آویں باقی کم بعد وچ کیتے کر، پہلے ماں دا متھا ویکھ لیا کر، اپنے پیو نو مل کے خندہ پیشانی نال مل لیا کر، اپنے پیو دیاں دعاواں لے کے اپنے گھر گیا کر، اپنی بوڑھی ماں دیاں دعاواں لے کے گیا کر، جے بندہ تیرے کولو حج عمرہ کرن دی طاقت کوئی نہیں، صبح سویرے نماز تو بعد اگر محبت نال اپنے پیو دا متھا چا ویکھے تا مقبول حج تے عمرے دا ثواب تیرے نامہ اعمال لکھیا جائے، وَبَرًّا بِوَالِدَتِي وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا، کاش کے ٹائم اج تہاڈا ساڈا 3 گھنٹے ہوندا تو میں اگلیاں پچھلیاں کسراں کٹ دیواں ہاں، بہرحال جو کچھ میں آکھیا ہے جو کچھ تساں سنے اللہ قبول فرماوے، ساڈے